بھارت دے زیر تسلط جموں کشمیر بچ کشمیر چیپٹر دے کانگریسی صدر طارق حمید قراسن پارٹی دے سینئر رہنماواں دے نال ضلع جموں دے علاقے ستواری بچ بھارتی غاصب پولیس دی فائرنگ نال جعلی مقابلے بچ شہید ہونے والے گجر برادری دے نوجوان چودھری پرویز احمد دی رہائش گاہ دا دورہ کیتا ہے۔ اس موقع تے قرا ہوراں سن اپنے خطاب وچ آکھیا ہے کہ پولیس دا نوجوان دی بے گناہی دا خود اعتراف FIR دا فوری اندراج اور ملوث اہلکاراں دی فوری گرفتاری دی ضمانت دیندا ہے۔ انہاں آخیا کہ کوئی رقم سوگوار خاندان دے درد و کرب کو کاٹ نہیں کر رکھتی۔ اگے بدلنے دا واحد رستہ عدالتی تحقیقات اور مجرمہ کو کڑی سزا دینا ہے۔ بھارتی پولیس اور فوج دی طرفوں یہ پہلا واقعہ نہیں ہے بلکہ اس دی پہلا مکھن دین دا قتل، کٹھوا بچ نوجوان دا قتل، شوپیاں بچ رجوری دے 3 نوجواناں دا جعلی جھڑپ وچ قتل جیسے سینکڑاں واقعات ہیں جنہاں دے مجرمہ کو تاحال کوئی سزا نہیں دیتی گئی۔ جموں وچ مسلم گجر برادری دے نال ہونے والے واقعات ایک باری پھر اس تلخ حقیقت کو اجاگر کر دیں کہ ریاستی طاقت دا استعمال مسلمانوں کو دبانا واسطے کس حد تک بد چکیا ہے۔ جعلی جھڑپاں وچ بے گناہ کشمیریاں دا قتل نہ صرف انسانی حقوق دی سنگین خلاف ورزی ہے بلکہ RSS اور BJP دے ایک سوچے سمجھے منصوبے دا حصہ معلوم ہوندا ہے جس کا مقصد خطے دی ڈیموگرافی کو تبدیل کرنا اور مسلمانوں کو انہاں دی ذمہ پچھان اور حقوق تھی محروم کرنا ہے۔ یہ ایک خطرناک رجحان ہے جڑا نہ صرف آئینی اقدار اور انسانی حقوق دے عالمی اصولاں دی بھی نفی کردا ہے۔ یہ ساری صورتحال انصاف پسند دنیا واسطے چشم کشا ہے۔